کہ حضرت مولا علی مشکل کشا دو بال امام حسن آئے پھر حضرت معاویہ کوئی یہ تھے اے نہ سوچے حضرت معاویہ بادشاہی دا طرفدار سی نہ انہوں دا جو بھی مسئلہ پیدا ہو جائے وہ بادشاہی واسطے نہیں سی حضرت عثمان غنی دے خون واسطے سی کیونکہ وہ چاچے دے پتر